قیامت والا دیاڑا ہوئے گا، قیامت والا دیاڑا ہوئے گا۔ اللہ اللہ جنتیاں تے دوستیاں دی آمنے سامنے ملاقات ہوئے گی۔ توجہ فرمانا، جنتیاں تے دوستیاں دی آمنے سامنے ملاقات ہوئے گی۔ اللہ اللہ حضرات توجہ فرماؤ ذرا، جہنمی جہنم دے اندر جل رہے نے، تڑف رہے نے، پھڑک رہے نے، جنتی نعمتاں کھا رہے نے، میوے کھا رہے نے، پھل کھا رہے، مشروب پی رہے نے۔ یہ جنت والے جہنمی سوال کرن گے۔ اللہ پاک دا قرآن کہنا ہے فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین۔ حضرات گرامی توجہ فرمانا، جڑی بات مرض کرنا چاہ رہے ہیں، اللہ پاک دا قرآن کہندا ہے جنت والے جہنمیاں نو پہچان لین گے۔ او تے میرا ماما جل رہا ہے، او میرا چاچا سڑ رہا ہے، او میرا بہنوئی جل رہا ہے، او میرا رشتہ دار جل رہا ہے، او ساڈے محلے دا ممبر جل رہا ہے، او ساڈا چیئرمین سڑ رہا ہے۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ۔ سوال کرن گے سالککم فی سقر، او جہنمیوں بدنصیبو کی وجہ بڑھ گئی۔ آپا کٹھے زندگی گزاری، ایکو مارکیٹ اندر کاروبار کیتے، ایکو فیکٹری اندر ملازمتاں کیتیاں، ایکو محلے چ رہائشاں سن۔ اللہ اللہ کی بن گیا ہے؟ اسی تے جنت دیاں موجاں کر رہے ہیں، جنت دے انہار کھا رہے ہیں، جنت دے سیب کھا رہے ہیں، جنت دے میوے کھا رہے ہیں، جنت دے مشروب پی رہے ہیں۔ ما سالککم فی سقر، تانوں کی بن گیا؟ تسی جہنم آ گئے، تانوں کی بن گیا؟ تسی دوزخ دا بالن بن گئے۔ اللہ اللہ زمزم چاہنے والوں تو جو کرنا ذرا، ایک ہی جواب دیں گے لم نک من المصلین۔ آپ زندگی کٹھیاں گزاری، پر جویں تساں گزاری اسی اوویں نہیں گزاری۔ ایکو مارکیٹ اندر کاروبار کیتے، ایکو محلے اندر رہائشاں، ایکو شادی حال اندر شادیاں خمیاں خوشیاں تے گئے، مگر جویں تساں زندگی گزاری اساں اوویں نہیں گزاری۔ تسی نمازی سو، اسی بے نماز ہاں، اسی نمازاں دے تار بن کے رہے، اسی نمازاں دے چور بن کے رہے۔ اللہ اللہ نہ سا نماز پڑھی، نہ سا ماڑیاں مسکیناں نو کھانا کھلایا، بلکہ اسا قیامت نو جھٹلایا۔ اسا اللہ والے دے نال ویلیاں بیساں کر کر کے ایویں ٹائم ضائع کر چھڑیا۔ اللہ اللہ لم نک من المصلین، اسی نماز نہیں سا پڑھ دے۔ سارے بولو کی کہن گے دوزخی؟ سارے بولو، سارے جہنمی کی کہن گے؟ اسی سوچ لو، لم نک من المصلین، 29واں پارہ سورۃ المدثر، لم نک من المصلین۔ اللہ، ایک میں کتاب پڑھی دی جو واقعہ لکھیا سی، ایک نوجوان دی بہن فوت ہو گئی، دفن کرن گئے، او دا بٹوا گم ہو گیا، بڑا تلاش کیتا نہ ملیا، وہ کافی پیسے سن، بٹوے چ کافی پیسے سن، بڑا تلاش کیتا نہ ملیا۔ خیال آیا جدو میں اپنی بہن نو لحد اندر اتارے، لحد اندر شاید اوتھے ہی گر گیا بٹوا، انہیں کئی پکڑی قبر پٹن واسطے آ گیا۔ جدو پہلی سلیب چکی وچوں اگ دیاں لاٹاں نکلیاں، وچوں اگ دیاں لاٹاں نکلیاں، اگ دے شولے نکلے۔ اے چیخاں مار دا دوڑ گیا، جا کے ماں نو کہندا ہے اماں میری بہن دا کوئی جرم تے دسنا، میری بہن تیرے کول رہندی سی، میری بہن دا کوئی جرم تے دسنا۔ میں تے عجیب منظر ویکھ کے آیا، او دی قبر کھولی میں اپنا بٹوا تلاش کرن واسطے، او دی اگ قبر اندر اگ دیاں لائٹاں پیاں نکلدیاں نے، اگ دے پمبولے پہ نکل دے نے، پمبوکے پہ نکل دے نے۔ امی میری بہن دی کوئی غلطی تے بیان کر۔ ماں کہندی بچیا ہور تے میں تیری بہن اندر کوئی جرم نہیں ویکھیا۔ اللہ اللہ کوئی آوارگی نہیں ویکھی، کوئی غلط رابطے نہیں ویکھے۔ میرے پترا تیری بہن نماز نہیں سی پڑھ دی، میں سمجھاندی رہندی سا تیے نماز پڑھ لے، او نماز نہیں سی پڑھ دی، میں سمجھاندی رہندی سا پتر نماز پڑھ لے،